تو گل سمجھ آئی کہ امام تو نقطہ کرتے ہیں کہ تیریاں نمازاں تیریاں روزے تیریاں صدقات تیرے خیرات وہ تیرے کم آنے جب نبی دا حیا کرتا ہوگا جب نبی دا ادب کرتا ہوگا جب نبی دا ادب ہے تو رکھ لمبیاں لمبیاں داڑیاں رکھ بڑی مسجداں تے بڑے محراب بنا بڑے سجدے کر بڑے زکاتاں دی خیراتاں دے حاجات خدا دی قسم کہ تیرے حج زکاتاں دے خیرات سارے تیرے منہ تے مارے جان گے جے تو نبی دا نوکر ہوے گا تے تیری چھوٹی تو چھوٹی نیکی بھی قبول ہے جے نبی دا حیا نہیں تے تیری ہڈیاں تو ہڈیاں عبادتاں بھی قبول نہیں تائیں اللہ نے فرمایا پہلے ایمان لے آؤ اور ایمان لاؤ کے بعد جس نبی دا کلمہ پڑھے گا اس نبی دا حیا کرنے نظر آئے نبی دی عزت کرو اگے فرمایا بندہ سب نبی دی مدد کرو انہیں دیکھو سوال ہے نبی نے آپ کائنات کی مدد کی کیوں جی نبی نے آپ کائنات کو مشکل کشا بن کے آیا سبحان اللہ اللہ فرماتا نبی دی مدد کرو اصل میں نبی مدد کا محتاج ہے بولو بولو حضور مدد کے محتاج ہے میں چھوٹی ایک مثال دیتا ہوں حضور علیہ الصلوۃ والسلام تشریف فرما لیں اللہ کے نبی کو صحابی عرض کرتا ہے کہ آپ سے کہتا صلی اللہ علیہ وسلم آقا یہ کوئی تواڈے تے درود نہ پڑھے تے آپ کسی دے درود تے محتاج ہو حضور کو پوچھا گیا یا رسول اللہ کسی دے درود تے محتاج ہو اللہ کے نبی نے فرمایا صحابہ یہ دسو کیا اللہ کسی دی عبادت کا سجدے کا محتاج ہے رسول کی سننے اور دکھا دے کریم میں نکل کر دیوار آپ حاجت کے مالک کی اللہ کسی دی عبادت دا سجدے دا محتاج نہیں حضور نے فرمایا یاد رکھو جی میں رب کسی دے سجدیاں دا محتاج نہیں اسی طرح میں محمد بھی کسی دے درود دا محتاج نہیں ہاں میں بھی کسی دے درود دا محتاج نہیں نبی نو مدد دی ضرورت نہیں لیکن اللہ فرماندا ہے نبی دی مدد کرو مطلب نبی دے دین دی مدد کرو جدو دین نو تیرے پیسے دی لوڑ ہوئے تیری جان دی لوڑ ہوئے تیرے مال تیری وقت دی لوڑ ہوئے وہ تو اپنا وقت پیش کر تین شرطہ اگے فرمایا وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ فرمایا جڑا قرآن اسا نبی نو دیتا ہے اس قرآن دی پیروی کرنے والا ہوئے یہ چار شرطاں دے کے اللہ فرماندا ہے اولئک هم المفلحون وہ دنیا تے ٹر دے پھر دے جنتی تے کامیاب ویکھنے جے انہاں لوگاں دی زیارت کر دے رہا انہیں کامیاب لوگ ہن آکھو تے قرآن دیاں ہور آیتاں پڑھا کتھے انہاں دا ذکر فرمایا کچھ آکھو ذرا سبحان اللہ پروردگار فرماتا ہے بسم اللہ الرحمن الرحیم فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئک هم المفلحون پروردگار دوجے مقام تے فرماتا بسم اللہ الرحمن الرحیم والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون عرض کی تھی پروردگار عالم اے جنہ دے بارے تو حکم فرمانا اے کامیاب لوگ نے اے کامیابیاں والے لوگ نے اے دنیا تے بھی کامیابیاں والے اے قبران دے اندر بھی کامیابیاں والے اے حشر دے اندر بھی کامیابیاں والے یا اللہ او کیڑے لوگ نے او کیڑیاں ہستیاں نے جنہ دی کامیابیاں دیاں گواہیاں تو پیا دینا ہے جنہ دی کامیابیاں دیاں ضمانتاں تو پیا دینا ہے پروردگار فرماتا ہے میرا قرآن پڑھ لے میرا قرآن دسے گا کامیاب لوگ کون نے اللہ دا قرآن فرماتا ہے بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا پروردگار فرماتا ہے جنہ لوگاں دیا کامیابیاں دیا میں ضمانتاں دینا اللہ فرماتا ہے انہاں نو ویکھو کتے ابو بکر دی شکل وچ نظر آئے گا کتے عمر فاروق نظر آئے گا
کتے عثمان غنی نظر آئے گا، کتے مولا علی نظر آئے گا، کتے میرا طلحہ تے زبیر نظر ہون گے، کتے بلال تے سہیب نظر آئے گا، بلکہ نبی کریم علیہ السلام جدو میں آقا دی بارگاہ وچوں دا ترجمہ پوچھیا، سونے آئے کون لوگ نے، اے کون لوگ نے جنہ دیاں ضمانتاں اللہ پیا دیندا ہے؟ تے نبی کریم علیہ السلام نے فرمایا، حضور فرمایا اصحابی کن نجوم فبأیہم اقتدیتم اہتدیتم، فرمایا میرے سارے صحابہ ستارے نے، میرے سارے صحابہ ستارے نے، فبأیہم اقتدیتم اہتدیتم، جے کامیابیاں چاندے ہو کسے ایک دے پیچھے لگ جاؤ، دنیا بھی سور جائے گی، آخرت بھی اللہ کامیاب فرما دے۔ بولو ذرا فرمایا کسی ایک دے پیچھے لگ جاؤ، فَبِأَيِّهِمْ اقْتَدَيْتُمْ اِحْتَدَيْتُمْ، او پاہمیں طلحہ ہوئے تے پاہمیں زبیر ہوئے، پاہمیں ابو بکر تے پاہمیں عثمان ہوئے، پاہمیں عمر تے پاہمیں علی ہوئے، پاہمیں حبشے دا کالا بلال ہی کیوں نہ ہوئے۔ یہ بات محبت دی رنگ چڑھ جائے، اللہ فرماندہ سونیا تیرا رنگ جدے تے چڑھ گیا، جے تیرا رنگ نہیں نہ چڑھیا تے پاہمیں عرب دا گورا تے چٹا ابو جال تے ابو لاب ہوئے، مینوں وہ چنگا نہیں لگدا، جدے تے تیرا رنگ چڑھ جائے، پاہمیں وہ حبشے دا بلال ہوئے، میں انہوں بھی آسمان تے ٹرن دیاں سعادتاں عطا فرما دے۔ رنگ تیرا چڑھنا چاہیے ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اے وہ ہستی ہے جڑا واقعی نبی دے رنگ وچ رنگیا نظر آیا۔ یکم محرم الحرام آپ دا یوم شہادت ہے، اور قاری صاحب آپ دے اسلام لے آن دے بارے کو تھوڑی جی عرض کر گفتگو کر رہے سن، میں اس پاس سے نہیں جاؤں گا، میں اس وقت چلنا چاہنا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کون عمر ہے جدے بارے نبی نے فرمایا لو کان بعدی نبی جن لکان عمر، لوگو اگر میرے تو بعد کسی نے نبی بننا ہوندا تھے اللہ عمر نو نبی بنا کے تو، میرے تو بعد نبوت دا دروازہ بند ہے، جے کر کھلا ہوندا تے عمر نبی ہوندا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کون عمر ہے؟ اللہ اکبر اللہ اکبر۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ کریم نے عمر دی زبان تے جدوں بھی بلایا ہے تے حق کی بلایا ہے، عمر جدوں بولے ہے حق بولے، اور یہ ہستی ہے، یہ جنائیں زمین تے بہ کے 17 مقام قرآن پاک ایسے نے، عمر زمین تے مشورہ دیندا ہے، رب آسمان تو قرآن بنا کے نازل فرما دے۔ 17 آیتاں حضرت عمر دی مرضی دے مطابق نازل ہوئیاں۔ حضرت جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اس ہستی نو سلام ہے، تیرے تے میرے اتے اس امت دے اتے حضرت عمر دے بڑے احسان نے، حضرت عمر دے بڑے احسان نے۔ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کتھوں ماں جدا پتر جمے گی، اج اینا عرصہ گزر گیا، 22.5 لاکھ مربع میل دے حکومت کرن والا حضرت فاروق اعظم تے حال کی ہے جتھے مرضی اٹ دا سرانہ بنا کے لیٹیا نظر آ رہا ہے، جتھے مرضی اٹ دا سرانہ بنا کے ستا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ابتدا وچ مینوں بات یاد آ گئی، ایک وقت وہ سی کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدوں حالت کفر وچ سن، اسلام لے آن تو پہلے عمر جدہ جنا کوئی نہیں سی، عمر جدہ جوشیلا کوئی نہیں سی، عمر جدہ بہادر کوئی نہیں سی، لیکن ایسے عمر نے جدوں کلمہ پڑھیا تے عمر جدہ آجزی کرن والا بھی کوئی نہیں نظر، انی آجزی دی حالت ہے۔ حضرت عمر فاروق آپ بازار جا رہے ہیں نا، ایک عورت نو ویکھیا تے دیکھ کمرے چو دے خیمے چو چیخن دی آواز آ رہی ہے، دروازہ کھٹکھٹایا، رات دا ویلا ہے، دروازہ کھٹکھٹایا، اگو وڈیری اماں نکلی، اماں جی خیر ہے، چیخن دی آواز آ رہی ہے، تے مائی کہنے لگی میری بیٹی حاملہ ہے، ولادت دا ویلا ہے تے کول کوئی نہیں، میں وڈیری ہاں، میں کچھ کر نہیں سکتی۔ حضرت عمر دی اکھاں وچ اتھرو آ گئے، فرمایا میرا دور حکومت ہوئے؟ آپ فوراً کر گئے تے اپنی بیوی نو فرمایا چل تیاری کر، اج تو ایک میری مملکت رہن والی ایک عورت دی دائی بن کے جائے گی۔ اپنی بیوی نو نال لیا تے گھر چھڈیا، آکھن لگا اماں جی، آپ نے فرمایا اماں جی جدوں تک بچے دی ولادت نہیں ہوندی، جدوں تک تہاڈی بیٹی ٹھیک نہیں ہوندی، اے نوکر بن کے تہاڈی خدمت کرے گی۔
پوچھا تو کون ہے؟ فرمایا میرا نہ پوچھو، میں بس ایک ادنا جہا حضور دا غلام ہاں، ایک ادنا جہا نوکر ہاں، دستے سی۔ فرمایا لوگ مینوں عمر فاروق آندے نے، میں عمر فاروق ہاں۔ جدوں مائی نے حضرت فاروق اعظم دا نام سنیا تے کمب گئی، آکھن لگی تو وقت دا بادشاہ ہوویں، تیری بیوی ملکہ ہوے تے ایک دائیاں والا کام کریں۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اماں جی میری بیوی نو خدمت کرن دیو، اس واسطے کہ میری بیوی خدمت کرن دا ذریعہ میں بنا گا، کی پتہ ہے قیامت والے دن عمر نو اللہ اسے وجہ تو بخشش دا پروانہ عطا فرما دے، میں اسی وجہ تو اللہ مینوں بخشش دا پروانہ دے چھڑے۔ حضرت فاروق اعظم جدو آپ نے ادھر ابو لہب ابو جہل حضور دے قتل دے منصوبے بنا دینے پہ، بھئی ہے کوئی محمد دا سر لے کے آوے گا، انہاں وچ حضرت عمر بھی سن۔ ان توجہ کرنا، میں تھوڑا جا ایک منظر عرض کرنا چاہنا۔ ادھر ابو جہل تے ابو لہب منظر بنا رہے ہیں، پروگرام تے بنا رہے ہیں کہ کون محمد عربی دا سر لے کے آوے گا۔ ادھر میرے نبی کریم علیہ السلام مصلی پایا، سر سجدے تے، ادھر کافر اپنی تدبیر کر رہے ہیں، ادھر حضور اپنی تدبیر کر رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ یاد رکھیو یہ وہ دور سی، کتے لوگ بلال نو مار رہے ہیں، کتے لوگ صہیب رومی نو تکلیف دے رہے ہیں، کتے لوگ حضرت خباب نو مار دینے پہ، کتے لوگ حضرت فقیہ دیاں پسلیاں پہ توڑ دینے، کتے حضرت زنیرہ دیاں اکھا پہیاں جاندیاں نے، کتے سمیہ دے دو ٹکڑے پہ ہوندے نے۔ تیرے تے میرے آقا کریم علیہ السلام جدو صہیب دیاں تکلیفاں سن دے نے، جناب بلال دے گلیاں چ گسیٹے جان دیاں گلاں سن دے نے، جدو جناب خباب دے سر تے گرم سریے مارے جاندے نے، جناب ابو فقیہ دیاں پسلیاں توڑیاں جاندیاں نے، حضرت بی بی زنیرہ دیاں اکھاں شہید کیتیاں جاندیاں نے، جناب بی بی سمیہ دے جسم دے ٹکڑے کیتے جاندے نے۔ ادھروں مسلمان توجہ کر اس دور دے اندر، ادھروں کافر میٹنگ پہ کر دینے کیڑا محمد دا سر لے کے آوے گا۔ ادھروں میرا نبی اپنے رب نال میٹنگ کر دائے، میرے نبی نے اپنے دونے ہاتھ پھیلائے، ید اللہ دے سونے سونے ہاتھ پھیلا کے تیرے تے میرے آقا دعا پہ کر دینے، مولا اے نیلی چھت نے امال کا پروردگار عالم۔ مکے وچ دو لوگ نے جڑے ڈنڈے سوٹے والے نے، یا اللہ دو لوگ نے جنہاں کو لوکی ڈر دے نے، اللہ دو لوگ نے جنہیں دنیا جڑے اس علاقے وچ بہادر گنے جاندے نے۔ اے میرے پروردگار عالم ربا ایک ڈنڈے سوٹے والا مینوں بھی دے دے، جڑا میرے بلال دے بدلے لے سکے، جڑا میرے صہیب دے بدلے لے سکے، جڑا میرے فقیہ دے بدلے لے سکے، جڑا زنیرہ دے سمیہ دے بدلے لے سکے۔ میرے نبی کریم علیہ السلام دو میں اپنے ہاتھ اٹھائے، میرے آقا کریم علیہ السلام دعا کر دینے، میرے آقا فرما دینے اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن الحشام۔ یا اللہ یا عمر دے دے، اللہ یا عمر دے دے۔ اے دو لوگ نے، ایک نو عمر آن دینے دوجے نو عمر آن دینے، یا اللہ میں نو عمر دے دے، یا اللہ یا عمر دے دے، یا عمر دے دے۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ احمد رضا خان بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ تھے ترجمانی کر دیا۔ اعلیٰ حضرت کی فرما دینے کہ محمد جو رو کر دعا مانگتے ہیں، محمد جو رو کر دعا مانگتے ہیں، پڑھ لو تسی بھی پڑھ لو، محمد جو رو کر دعا مانگتے ہیں، خدا جانے خدا سے وہ کیا مانگتے ہیں، خدا جانے خدا سے وہ کیا مانگتے ہیں۔
فرمایا میرے آقا کریم علیہ السلام اپنے دونے بازو اپنے دونے ہاتھ پھیلا کے میرے آقا کریم یا اللہ یا عمر بن خطاب دے دے یا عمر بن حشام دے دے. ہاتھ بے غیبی وچوں آواز آئی سونیا دو بندے نے ایک عمر بن خطاب ایک عمر بن حشام ایک پاسے عمر ایک پاسے عمر. سونیا زبان تو پہلا عمر دا نام نکلے آئے اسا تینوں عمری عطا فرما دیتا. آگے آجو آگے آجو. پروردگار فرمایا سونیا ایک عمر ایک عمر زبان تے پہلا عمر دا نا آیا اسا عمر نو قبول فرما لے. اور دیکھو نا اسی تو سی دعا منگی اللہ فرماندا ہے قال ربکم ادعونی استجب لکم. میرے کو منگ تیرے منگن چ دیر ہو سکتی ہے میرے قبول کرن چ دیر تیرا تے میری گل ہے. عام بندہ دعا کرے حال اے تے جتھے رب دا ماہی دعا پیا منگدا اللہ دا محبوب دعا منگے. اللہ اکبر کبیرہ. میرے آقا کریم علیہ السلام دعا منگی دن چڑھدا ہے جناب عمر پہ آندے نے. جناب عمر فاروق میرے نبی دی بارگاہ دے اندر آئے. لجپال کریم آقا جدو عمر فاروق آئے حضور نے بازو پھیلائے عمر نو سینے لایا. صحابہ پریشان نے صحابہ حیران و پریشان. ادھروں جناب جبریل امین علیہ السلام آ گئے آ کے آندے نے سونیا اللہ دا پیغام لے کے آیا اللہ دا فرمان لے کے آیا. میرے نبی نے فرمایا اللہ دا فرمان کیے. جناب جبریل بول کے آندے نے سونیا اللہ مبارک پہ دیندا ہے. سونیا مبارک ہوے عمر نے اسلام قبول کر لیا ہے. آسمان والے آسمانہ دے جشن منا رہے نے. سونیا تسی زمینہ دے جشن مناؤ عمر تیرا غلام بن گیا. آسمان والے اتھے جشن منا رہے نے کس وجہ تو کہ حضرت عمر مسلمان ہو گئے رہے. میری محبت کیا دی ہے جناب فاروق اعظم جدو کلمہ پڑھیا ہوئے جدو حضور دی غلامی میں چاہے میرے آقا کریم سینے لاگے کی فرما دے ہونگے حضور کہندے ہونگے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن بولو بولو سارے بولو تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا. خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا عمر ابن خطاب آیا. تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن. حضرت جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ حضور دی غلامی میں چھا گئے. ہن توجہ حالت یہ سی کہ چند لوگ مسلمان سن اور خوف دی زندگی بسر کر رہے سن. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ ادھر اذان ہوئی حضور دار ارکم دے اندر نماز دی تیاری کرن لگے. جناب فاروق بولے سونے اسی الحمدللہ مسلمان ہاں. حضور نے فرمایا اگے اسی نماز چھپ کے پڑھ دے ساں. آقا جی اج بھی چھپ کے پڑھنی ہے تو پھر عمر دے آن دا فائدہ کیوں ہے؟ پھر عمر دے آن دا کی فائدہ؟ آقا باہر اج مکہ پہ جا کے نماز پڑھا گے. حضرت فاروق اعظم یا رسول اللہ دو صفحہ بناؤ ایک دے اگے میں لگاں گا دوجے اگے امیر حمزہ لگے گا. دو میں تلوارہ چک کے جانے آج مکے والے انہوں پتہ لگے کوئی عام بندہ مسلمان نہیں ہویا فاروق اعظم مسلمان ہویا. وہ پہلا دن سی حضور نے مکے میں جا کے خانہ کعبے دی حدود دے اندر نماز پڑھی. حضرت فاروق اعظم میں تلوار تان کے کھلوتا ہے. یہ پہلا دن سی حضرت فاروق اعظم دا. اور سنو بہقی نے کی لکھیا ہے
جدو حضور نماز تو فارغ ہوئے نا، اج تے لوکی ایویں چخا مار چھڑ دیں کہ نبی کر ککھ نہیں سکدا، نبی کو اختیار کوئی نہیں۔ بیکی شریف پڑھو، امام الانبیاء جدو سلام پھیریا نا تے سلام پھر کے حضور نے عمر دا متھا چومیا، متھا چوم کے حضور نے کی فرمایا؟ فرمایا عمر میں محمد گواہی دینا، دنیا تے میں محمد تیرے تے راضی ہو گیا، آسمان تو میرا رب تیرے تے راضی ہو گیا۔ یہ جی پہلا دن ہے حضرت فاروق اعظم دا۔ ہوں جدو اللہ تے نبی دی رضا مل جائے، توجہ، اللہ تے نبی دی رضا مل جائے پھر نتیجہ کی نکلدا ہے؟ گل تساں اگے بھی سنی ہوئے گی پر نتیجہ کڈنا ہے۔ جدو حضرت فاروق اعظم دا دور خلافت ہے، آپ نے ایران وال لشکر بھیجیا، یا ساریت الجبل، ایران وال لشکر بھیجیا۔ ان حضرت ساریہ رضی اللہ تعالیٰ عنہ اس لشکر دے لیڈر نے۔ جنگ چلدیاں حضرت فاروق اعظم جمعے دا دن مسجد نبوی شریف دے اندر حضور دے ممبر تے کھڑے نے، تے حضرت عمر نے خطبہ ارشاد فرماندیاں 3 مرتبہ فرمایا، یا ساریت الجبل، یا ساریت الجبل، یا ساریت الجبل۔ اللہ اکبر۔ ہوں جڑے صحابہ جڑے لوگ مکے وچ سن حیران پریشان نے کہ حضرت عمر نو کی ہو گیا۔ ادھر جناب ساریہ ایران دے اندر نے، کتھے مدینہ تے کتھے ایران؟ جڑے میں نتیجہ کرنا چاہنا اس گل نو سمجھنا ذرا، مدینہ کتھے تے ایران کتھے؟ حضرت عمر مدینے وچ حضور دے ممبر تے بیٹھے نے، جناب ساریہ ایران دے اندر لشکر لے کے لڑدے نے پہ۔ اچانک یک حضرت ساریہ رضی اللہ تعالیٰ عنہ ویندے کی نے کہ جدوں 3 مرتبہ فرمایا نا، یا ساریت الجبل، یا ساریت الجبل، یا ساریت الجبل، ساریہ پہاڑ ول ویکھو، ساریہ پہاڑ ول ویکھو۔ حضرت جناب ساریہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں اب امیر المومنین دی آواز جاپی، میں سنی، فرماندے نے میں مڑ کے ویکھیا تے پہاڑ والوں ایک لشکر پہ حملہ کردا ہے، فرماندے نے میں لشکر موڑیا، فتح ہو گئی۔ ہن میں تفصیل وچ نہیں جانا چاہتا، میں نتیجہ کڈنا چاہنا یہ وچوں، واقعہ بڑا تفصیل ہے، لمبا ہے، لیکن میں طوالت وچ نہیں جاواں گا۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مدینے وچ اور حضرت ساریہ ایران وچ۔ ساریہ نو کسی نے پوچھا، ساریہ خیر تے ہے، یکدم لشکر موڑ دیتا ہے؟ تے حضرت ساریہ فرماندے نے مینوں امیر المومنین دی آواز کنا وچ جاپی ہے۔ انہوں نے مدینے چھڈ کے آئے سن، انہوں نے مدینے چھڈ کے آئے سن۔ جناب ساریہ رضی اللہ تعالیٰ فرماتے نے میں جاننا مدینے، مینوں پتہ ہے مدینے چھڈ کے آیا، بس اس رب دی قسم جدے قبضے وچ جان۔ 3 مرتبہ میں امیر المومنین دی آواز سنی، مینوں انج لگا امیر المومنین عمر فاروق مدینے نہیں بلکہ میرے کندھیاں تے بیٹھے ہوئے۔ فرمایا مینوں انج لگا میرے کندھیاں تے بیٹھے ہوئے نے۔ ادھر مدینے دی سرزمین دے اندر جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جدو ممبر تو تھلے اترے، صحابہ اکرام نے گھیرا پا لیا، آدھنے امیر المومنین گل سمجھ نہیں آئی۔ جمعہ دا خطبہ ارشاد فرما دیا، 3 مرتبہ فرمایا یا ساریت الجبل، یا ساریت الجبل، یا ساریت الجبل، 3 مرتبہ جملہ فرمایا۔ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے، جدو میں ممبر دے کھڑا سا، جدو میں ممبر دے کھڑا سا، میں اپنے اکھی ویکھے آئے ساریہ دا لشکر شکست پیا کھاندا ہے، ایک پہاڑ والوں لشکر پیا ہوندا ہے جڑا ساریہ دے لشکر دے حملہ پیا کردا ہے۔ لوگا پوچھیا امیر المومنین ایران کتھے وے، مدینہ کتھے وے؟ مدینے وچ رہ کے ساریہ دا لشکر پہ ویندے ہو؟ جناب فاروق اعظم دا جملہ سن، جملہ ضائع نہ کرنی۔ جناب فاروق اعظم فرما دے اس رب دی قسم جدے قبضے وچ جانے میں مدینے وچ کھڑا ہاں، ایران تو ساریہ دا لشکر پیا وینا۔ فاروق اعظم فرما دے نے وجہ کی ہے اینو میرا کمال نہ سمجھو، ویکھو میں کدے ممبر تے کھڑا ہویا۔ بولو ذرا یا رسول اللہ۔ فرمایا اے تے ویکھو میں کدے ممبر تے کھڑا ہوں۔ ہن ایتھے ایک نقطہ سمجھ آ جاندا، اور
جے فاروق ممبر تے کھلو کے تے مدینے وچ رہ کے تے ساریہ دا لشکر ویکھے تے ممبر والا نبی کیوں نہیں ویکھ سکتا ہیں؟ جے فاروق اس ممبر تے کھڑا ہو جاوے تے اے حال ہے۔ بلکہ میرے پیر باہو رحمت اللہ تعالیٰ علیہ دا ترجمہ کی میں فرما دیں جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مدینے نبی دے ممبر تے کھلو کے ایران دا لشکر پہ ویندے نے۔ پیر باہو رحمت اللہ تعالیٰ علیہ فرما دیں چشم چراغ ہوئے جنا دے دیدے پھر او کیوں بالن دیوے ہو عشق جنا دی اوے ہڈی رچیا او تے بنا شراب نہ تھی دے ہو طالب دی ہوئے مطلوب حیاتی بنا دیدار نہ جیندے ہو نام فقیر تنہا دا میرا کامل باہو بھائی قبر جنا دی جیوے قبرہ میں بھی ویندے نے کوئی مننے پاوے نہ مننے۔ حضرت فاروق اعظم رضی اللہ عنہ لگے چل کچھ عرصہ گزریا کچھ دن گزرے حضرت فاروق مدینے دی گلی وچ پہ پھر دینے تے آپ دا ایک پرانا بچپن دا لنگوٹیا لب گیا پرانا یار آپ دا نظر آیا۔ حضرت فاروق اعظم نو ملے سلام لے کے آکھن لگا عمر میں گل سنی ہے تو مدینے چ بہ کے تے ایران دا لشکر ویکھیا ہے تو تساں 3 مرتبہ فرمایا یا ساریت الجبل یا ساریت الجبل یا ساریت الجبل فرمایا بالکل صحیح سنیا۔ آکھن لگا تینوں پتہ میں تیرا بچپن دا لنگوٹیاں میں بچپن دا یار ہاں۔ آپ نے فرمایا ہاں بچپن دا یار پتہ کٹھے کھیڑ دے ہوندے ساں فرمایا ہاں جو تو لنگوٹیے ہون تے پھر گلاں تے چلدیاں نے بچپن دیاں فرمایا ہاں کٹھے بکریاں چارن جاندے ساں کٹھے اٹھ چارن جاندے ساں۔ حضرت فاروق اعظم فرمایا بالکل یاد ہے۔ انہوں نے کہا یاد ہے تیرے جانور گواچ دے سن تے تینوں نہیں سن لب دے ہوندے تیریاں بکریاں تے تیرے اونٹ میں لب کے لے ہوندا سا۔ حضرت عمر نے فرمایا مینوں یاد ہے۔ انہوں نے کہا یاد ہے تیریاں بکریاں جدوں اگاں پیچھے ہو جاندیاں سن تے کوئی سانبیاں نہیں سن جاندیاں تے میں اجڑ سانبدا ہوندا سا۔ فرمایا مینوں یاد ہے۔ آکھن لگا تیرے اٹھ جدوں لین توڑ جاندے سن تے میں صفاں سیدھیاں کردا سا۔ فرمایا مینوں یاد ہے۔ فرمایا تینوں یاد ہے تیرا ابا تینوں آندا ہوندا سی عمر تیرے کو بکریاں نہیں سانبیاں جاندیاں تو اور کی کریں گا۔ فرمایا مینوں یاد ہے۔ آندا ایڈیاں گلاں ہوں کہ ایڈا بچپن تینوں یاد ہے تے ایک ہی معاملہ ہے مدینے بہ کے تے ایران دے لشکر پہ اوینا ہے۔ جناب فاروق اعظم دا جواب سن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ فرما دے رہے مینوں یاد ہے تیرا تے میرا بچپن کٹھا گزریا ہے میریاں بکریاں توں سانبدا ہوندا سی میریاں بکریاں توں لب کے لے آوندا سی میرے اونٹاں نوں توں سیدھا کردا ہوندا سی میرا باپ مینوں آندا ہوندا سی عمر تیرے کولوں بکریاں دا اجڑ نہیں سانبیا جاندا۔ جناب فاروق فرما دے رہے مینوں سارا کچھ یاد ہے۔ آکھن لگا پھر معاملہ کی ہے اوتھے بکریاں نہیں سانبیاں جاندیاں ایتھے مدینے ممبر تے بیٹھ کے ایران دے لشکر پہ آوینا ہے۔ جناب فاروق اعظم دا جملہ سن مسلمان جناب فاروق اعظم فرماندے نے او بیلیا سارا کچھ یاد ہے او زمانہ بھی یاد ہے اج دا دور بھی یاد ہے۔ آکھن لگا فرق کی ہے جناب فاروق اعظم فرماندے نے جدوں میرے کولوں بکریاں نہیں سن سانبیاں جاندیاں جدوں میرے کولوں اجڑ نہیں سی سانبیا جاندا عمر فاروق فرماندے نے او ویلا او سی
جدوں تیرے نال یاری سی اج مدینے بہ کے میں ایران دے لشکر وینا اج تیرے نال نہیں رب دے یار نال یاری لگ گئی ہوئی یاری بدل گئی ہے ادو یاری تیرے نال سی اج یاری مصطفیٰ دے نال سی بلکہ میں کہنا جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اس جملے دی ترجمانی انج کیوں نہ کر جائیے جناب عمر بول کے آندے ہون گے اگر میں مدینے میں بہ کے ساریا دے لشکر نو ہدایات دے سکنا عمر فاروق فرماندے نے لوگوں میرا کوئی کمال نہیں میں کچھ نہیں جے میں تے خطاب دا بیٹا وا میرے کولوں تے بکریاں نہیں سن سانبیاں جاندیاں میرے کولوں تے جڑ نہیں سن چارے جاندے بس مینوں اتنا ہی پتہ ہے کہ میں کچھ بھی نہیں لیکن سرکار سے نسبت ہے میں کچھ بھی نہیں لیکن سرکار سے نسبت ہے میں کچھ بھی نہیں لیکن سرکار سے نسبت ہے میں کچھ بھی نہیں لیکن سرکار سے نسبت ہے جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ یکم محرم الحرام ایک بات جاندیاں جاندیاں میں عرض کر جاواں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا غلام حضرت اسلم یہ بھی تابی نے حضرت اسلم ایک دن حضرت فاروق اعظم دے نال نے تے مقام حرہ وال جا رہے ہیں رستے دے اندر رات دا ویلا ہے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ دور ویکھیا کہ ایک اگ پئی بلدی حضرت عمر ٹرے ٹرے او دے کول گئے ٹرے ٹرے اتھے پہنچے ویکھیا ایک عورت ہے او دے نال چھوٹے چھوٹے بچے نے اگ بالی ہے ہانڈی رکھی ہے تے پتھر پا کے وچ حضرت عمر فاروق نے بی بی نو پوچھیا بی بی تو کون ہے فرمایا میں بیوہ میرے بچے یتیم نے آسرا کوئی نہیں سہارا کوئی نہیں اب نے فرمایا بچے کیوں رو رہے ہیں بھوک دی وجہ تو رو رہے ہیں بی بی کھانا تے بنا رہی ہیں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ اور بی بی کھانا تے بنا رہی آکھن لگی وچ جا کے ویکھو تے صحیح عمر نے چاتی ماری تے پانی پہ ابلدا ہے وچ پتھر پے ہوئے نے حضرت فاروق نے فرمایا بی بی یہ کی معاملہ ہے آکھن لگی بچیاں نو تسلی دے رہی ہیں اور تے میرے کول شے کوئی نہیں اپے ہانڈی ویکھدیاں روندے روندے سو جان گے لیکن ایک دن آئے گا امیر المومنین عمر فاروق دا میں گریبان اللہ دی بارگاہ وچ پکڑاں گی تے پوچھاں گی تیرے دور وچ میرے نال حال تھی حضرت فاروق سامنے بیٹھے ہوئے نے ایک مرتبہ نہیں فرمایا بی بی میں عمر ہاں حضرت عمر نے دو میں ہاتھ جوڑے تے آکھن لگی بی بی عمر نو معافی دے چھڈی عمر نو معافی دے چھڑی عمر نو انہاں حالات دا نہیں پتا اللہ اکبر کبیرہ فوراً اٹھے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اپنے غلام نو نال لیا بیت المال دے اندر گئے تھوڑا آٹا لے کے تھوڑیاں کھجوراں لے کے تھوڑی چربی لے کے تھوڑے پیسے لے جناب فاروق اعظم بورا بنیا اپنے غلام نو فرماندے نے عمر دے مونڈیاں تے رکھ دے عمر دی کنڈ تے رکھ دے غلام بول کے آندا حضور میں خادم ہاں میں بورا چک کے لے جانا مسلمان توجہ کر عمر فاروق نے عمر اپنے مقدرہ تے ناز کریا کر یا اللہ عمر تے نوکراں وچوں پیدا کیتا ہی جناب فاروق اعظم اپنے موڑیاں تے بورا رکھیا حضرت عمر ٹردے جا رہے نے بلکہ میں روایتاں وچ پڑھیا ہے نور الابصار پڑھ جناب عمر دبے قدمی دوڑے جا رہے نے اللہ اکبر کبیرہ غلام پیچھے پیچھے جدو جناب فاروق اعظم بورا جا کے اتاریا حضرت عمر فاروق نے بورا اتار کے ہانڈی میں چاٹا پایا چربی پائی تھوڑیاں کھجوراں پائیاں عمر نے ڈوئی اپنے ہاتھ میں پکڑ لی ہن جناب فاروق اعظم اپنے ہتھیں کھانا بنا رہے ہیں چھوٹے چھوٹے بچے پہ ویندے نے
جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ ادھروں بچیاں نال پیار کر دینے، ادھروں کھانا بنا کے حضرت عمر رضی اللہ تعالیٰ کھانا برتن وچ پا کے بچیاں نو بٹھایا، بچیاں نو بٹھا کے آ میں کتاباں وچ پڑھیا ہے، عمر نے ایک بچے نو سجے پاسے بٹھایا، دوجے نو کھبے پاسے بٹھا کے جناب عمر اپنے ہتھاں دے نال لقمے کھلا رہے ہیں۔ اس عورت نے ویکھیا ٹھنڈے کلیجے او دعا نکل دی ہے، اللہ تینوں نظر بد تو بچائے، اللہ تینوں اپنے حفظ و امان وچ رکھے۔ جناب فاروق اعظم کھانا کھلایا، کھانا کھلا کے عمر فاروق انہاں بچیاں نال کھیلنا شروع کر دیتا، بچے کھیل دے سو گئے۔ جناب عمر جدو جان لگے بی بی دے قریب جا کے عمر نے دوویں ہاتھ جوڑ کے آندے نے بی بی اللہ دا واسطہ عمر نو دنیا دے معافی دے چھڑی، عمر اللہ دے سوالہ دا سامنا نہیں کر سکدا، میں عمر نو دنیا دے معافی دے دے۔ ہن بی بی بار بار پوچھ دیئے تو ہے کون ہے؟ جناب فاروق اعظم نہیں بولے، عمر فاروق نہیں بولے۔ عمر فاروق جدو واپس مڑے اس بی بی نے غلام دا پلو پکڑیا، آکھن لگی دس تو ہے کون ہے؟ جناب اسلم بول کے آندے نے بی بی میں تینوں کی دسا، اے یوی وقت دا بادشاہ عمر فاروق، اے یوی امیر المومنین فاروق اعظم نے۔ آپ تھوڑی دیر بیٹھ گئے، ہن بچے سو گئے نے، بچے سو گئے نے، تھوڑی دیر بیٹھے رہے۔ اللہ اکبر، غلام آندا ہے عمر کھانا بھی کھا لیا ہے، بچے سو بھی گئے نے، ہن کیوں بیٹھے ہو؟ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ نو جواب دے دے نے، فرما دے نے اسلم میں اللہ دے فرشتیاں نو گواہ پیا بنانا، اے فرشتے او ویکھو جے میرے دور حکومت دے اندر اینا تکلیف کٹی ہے، عمر اپنے ہتھی کھلا کے اپنے ہتھی پلا کے اینا نو سکھ دی نیند ستا بھی ویکھ کے آیا ہے۔ کل قیامت والے دن اللہ دی بارگاہ وچ میری گواہی دے دے آجے۔ اللہ اکبر کبیرہ، بعد فاروق تیری عظمت و سلام ہے، تیری عظمت و سلام ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا مصباح چراغ اہل جنت عمر، میرے آقا علیہ السلام نے فرمایا اگر جنت والیاں دا چراغ ویکھنا ہے، فرمایا جنتیاں دا چراغ میرا فاروق اعظم، جنتیاں دا اللہ اکبر یا رسول اللہ۔ یکم محرم الحرام حضرت فاروق اعظم دا یوم شہادت کل نہیں تے پرسوں دن چڑھ جائے گا۔ خدا را اسے فارمولے دے مطابق اگر الگ تو کر سکتے ہو تو بڑا اچھا ہے، نہیں تے رات نو جدو کھانے تے بیٹھو حضرت فاروق دی بارگاہ وچ نظرانہ ضرور پیش کر دیا جی۔ یہ عمر ہے جدو شہادت دی آپ نو شہید ہون لگ دے نا، تے آپ نے اپنے بیٹے نو حضرت ام المومنین اما عائشہ کو بھیجیا کہ عائشہ میرا دل کردا میں حضور دے پہلو وچ دفن ہو جاواں۔ تو ام المومنین نے کی کہ فرمایا عبداللہ جا اپنے باپ نو آکھی جگہ تے میں اپنے واسطے رکھی سی، تھاں میں اپنے واسطے رکھی سی، پر اج اپنے اُتے میں تینوں ترجیح دیاں گی۔ حضرت عمر نو حضور دے قدماں وچ دفن کیتا گیا، اور اللہ جپال نے فرمایا قیامت والے دن میں تے میرا ابو بکر عمر کھنگیاں پا کے قبراں چوں نکلاں گے تے کھنگیاں پا کے جنت دے اندر داخل ہو جاواں گے۔ دعا ہے اللہ تعالیٰ سب دی حاضری قبول فرمائے، زندگی باقی ملاقات باقی وما علینا۔